گزر گئی ہے نا 14 فروری اساں ویلنٹائن ڈے ساڑھے نوجوانہ نے منایا انا للہ و انا الیہ راجعون یہ مسلمان دی اور اسلامی ملک ہے کہ ایک غیر محرم جوان بیٹی نو پھول پیش کر رہا ہے اور ایک بات اپنے ذہن نشین رکھے دے اور جوانوں میری ملت دے جوانوں اگر آج کسی دی جوان بیٹی نو تو پھول پیش کر رہا ہے تے وہ وقت دور نہیں ہوئے گا پھر تیری بھی جوان بہن نو کوئی جوان پھول پیش کرے گا سونے جنہ وٹیاں نہ دینا انہاں نال ہی لینا پہنائی جو کرے گا تے وہی نظام تیرا ہوئے گا اس ملک دے اندر اور یعنی نو پھیلایا جا رہا ہے اس ملک اندر بے حیائی نو پھیلایا جا رہا ہے اس ملک اندر قتل و غارت دے بازار گرم ہو رہے ہیں اور جاؤ اسی اللہ دے فضل و رحمت دے نال میں دعوت فکر دینا چاہنا دعوت پیغام دینا چاہنا اور میری ملت دے جوانوں آ بے حیائی نو چھڑ کے آ جاؤ انہاں ساریاں چیزاں بے حیائی اور یعنی فحاشی زناکاریاں اور انہاں ساریاں چیزاں نو چھڑ دیو آ جاؤ رب دا قرآن سینے نہ لالو مصطفیٰ دا فرمان سینے لالو الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
رب زدنی علما رب زدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ بے شک او لوگ جڑے پسند کرتے نے کہ بے حیائی نو اہل ایمان دے اندر پھیلایا جائے، واسطے انہاں دے دردناک عذاب دنیا اور آخرت دے اندر، اور اللہ تعالی زیادہ جاندے نے اور جو تسی نہیں جاندے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ اسلام نے قدم قدم تے ساڈی تربیت فرمائی ہے اور زندگی دا طریقہ اور سلیقہ اللہ نے اسلام دے ذریعے اور صاحب اسلام دے ذریعے سانو سمجھایا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی 23 سالہ نبوت والی زندگی دے اندر ان عرب دے بدو اور جاہل لوگاں دے اندر آپ نے انہاں دی تربیت فرما رہے نے، اور او عرب دے جاہل کہ جنہ اندر بے شمار عیب پائے جاندے، قتل و غارت دا بازار ہمیشہ گرم رکھ دے، بیٹیاں نو زندہ زمین اندر درگور کر دے، زناکاری اور یعنی فحاشی عام شراب و شباب دیاں محفلاں بپا کر دے، یعنی قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرن والے او لوگ جن اندر جتھے اور بہت زیادہ برائیاں سن، ایک برائی اور ایک گناہ
کہ انہاں لوگاں دے اندر شرم و حیا نام دی شے کوئی نہیں، انہاں چ غیرت کوئی نہیں، شرم تے حیا کوئی نہیں۔ اس قدر گئے گزرے لوگ سن، تسی اندازہ فرماؤ کہ جدوں بیت اللہ دا طواف کر دینا تے بالکل مرد عورتاں مکمل برہنہ حالت دے اندر ننگے ہی بیت اللہ دا طواف کر دے، یعنی اس قدر وہ لوگ گرے سن کہ جوان بیٹیاں جوان لڑکیاں نال بیت اللہ دا برہنہ حالت دے اندر طواف کر دے، اور اونا دے نزدیک اینو عیب نہیں سمجھیا جاندہ سی۔ اونا دا موقف ہے سی کہ جناب اساں گنہگار ہاں، گناہ کرنے ہاں، تے جنہ کپڑیاں اساں گناہ کرنے ہاں تے اساں انہاں کپڑیاں سمیت بیت اللہ دا طواف نہیں کرنا۔ اونا دے نزدیک اینو گناہ نہیں سمجھیا جاندہ۔ اور آج بھی کئی ایسے ممالک ہیں نے غیر مسلم لوگ مرد عورتاں برہنہ حالت دے اندر اکٹھے ہی غسل کرن رہنے، اونا دے نزدیک ایدی کوئی اہمیت نہیں، جبکہ آمنہ دے لال جناب محمد، پیار محبت نہ ذرا پڑھو صلی اللہ علیہ وسلم، آپ تشریف لے آئے تو پیارے پیغمبر علیہ السلام نے اپنی امت نو قدم قدم تے زندگی گزارن دا ول دسے ہے، طریقہ دسے ہے، سلیقہ دسے ہے۔ آپ نے آ کے شرم و حیا دا پیغام دیتا ہے، اور میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی دی امت اندر نا ویسے تے جتنے بھی مسائل نے ہر نبی لوگانو ان مسائل تو آگاہ کرتا رہے، لیکن ایک مسئلہ خاص ہوندا سی ہر نبی دی امت دا جیڑا بطور خاص اپنی امت نو سمجھان دے۔ حضور فرماندے نے میری امت دے اندر بطور خاص جس مسئلے دی میں رہنمائی کرنا آیا وہ ہے شرم و حیا۔ اللہ سانو سارے آنو نصیب فرما دے وے۔ حضور علیہ السلام شرم و حیا دا پیغام لے کے آئے، اور آئیے آج دس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اس عنوان تے اور اس مضمون نالی اپنی گفتگو نو اور اپنی گزارشات نو تواڈے تک پہنچانا چاہنا کہ شرم و حیا جیڑا انہوں اپنی زندگی دا محور بنا لئیے، شرم و حیا جیڑا انہوں اپنی زندگی دا مرکز بنا لئیے۔ آؤ اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا کہ اللہ ذوالجلال والاکرام اپنے رحمت کاملانہ سانو پابند فرما رہے ہیں، سانو آرڈر فرما رہے ہیں۔ سنو اللہ دا قرآن، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے ان اللہ یامر بالعدل، اللہ دے قرآن دے الفاظ نو اپنے گلے دی مالا بنا کے لے دو، اور قرآن دے اینا موتیاں تے پھلا نو اور قسمتاں والے ہو، نصیباں والے ہو تے پاگاں والے ہو، قرآن دے اینا پھلا نو اپنیاں چولیاں دی زینت بنا لو تے اینا موتیاں نو اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا۔ سنو ذرا اللہ دا پیغام دے رب العالمین دا آرڈر جے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ یامر بالعدل،
ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ اعلان خداوندی اللہ ذوالجلال آرڈر فرما رہا نے، اللہ حکم فرما رہا نے عدل کرندہ وال احسان اللہ نیکی کرندہ آرڈر فرما رہا نے۔ تے نمبر 3 وَإِيْتَاءِ ذِي الْقُرْبَى اپنے قریبی رشتہ داراں دا تسا خیال کرنا ہے، جیڑے کوئی تواڈے عزیز و اقارب جو ماڑے نے نا غریب نے اونا دی ہیلپ کرے آجے، اونا دا خیال کرے آجے۔ اور اگے فرمایا وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ اللہ تو انو بے حیائی تو منع کر دینے، اللہ تو انو فحاشی تو منع کر دینے، اللہ تو انو عریانی تو منع کر دینے، اللہ تو انو زناکاری تو منع کر دینے۔ وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ اللہ ذوالجلال بے حیائی تو روک رہے ہیں میرے بھائی میرے برادر، یہ دا مطلب ہے اللہ بے حیائی تو منع کر رہے ہیں۔ تے رب چاہندے نے کہ تسی شرم و حیا اختیار کر لو، نہیں سمجھے؟ اللہ میرا دل کرتا ہے وہ سپارہ 14واں سنیا دے، آؤ ذرا پیچھے آ جاؤ، یہ سپارہ 8واں نکل آیا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاؤں تے لاکھ وار میں قربان جاواں۔ اللہ فرمان دے نے یا بنی آدم یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی ذالک خیر ذالک من آیات اللہ لعلہم یذکرون۔ یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنت ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما انہو یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون۔ اگلی گل سنو وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا وَاللَّهُ أَمَرَنَا بِهَا قُلْ إِنَّ اللَّهَ لَا يَأْمُرُ بِالْفَحْشَاءِ أَتَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تعلمون۔
لو ترجمہ سن لو، ترجمہ سن لو۔ اللہ ذو الجلال والی کرام فرما رہے ہیں یا بنی آدم، اے بنی آدم، اے آدم دی اولاد، گل سن لو، قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا، اساں تواڈے واسطے لباس نازل فرمایا، لباس دا انتظام فرمایا ہے، اساں تواڈے واسطے لباس دا انتظام فرما دیتا ہے۔ اور یہ دے دو فائدے اٹھاؤ، ایک تے لباس پہننا تے اچھے تو اچھا لباس بندہ پہن سکتا ہے، اگر اللہ نے عطا فرمایا تے کوئی حرج نہیں، یہ دے اندر اعلیٰ تو اعلیٰ لباس پہنے، یہ دے اندر کوئی ممانت نہیں۔ ویکھ لو آج پہلے دور دے اندر کپڑے ہوندے سن، کھدر چلدا سی، ہاں جی کھدر دے زیادہ کپڑے، پھر ہے تو اڈے پاوراں لگ گئیاں نے، کپڑے تیار ہونڈے نے، ہون جناب جدید دور آ گیا تے نویاں مشینہ آ گئیاں نے، بڑے بڑے اعلیٰ لباس آ گئے نے، اساں ویکھیا لکھ لکھ دو لاکھ روپے دے سوٹ بھی بن جاندے نے۔ اس واسطے اللہ نے اگر عطا فرمایا ہوئے تے پھر لباس اچھا پہنن اندر کوئی حرج نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے نالے دا فائدہ ہی ہوندہ ہے اللہ نے لباس نال تواڈی زینت بنائی ہے۔ ظاہر بات ہے اچھا لباس پہنے بندہ تے او دے نال شخصیت اللہ مزید نمایاں کر دیندہ ہے، اچھا لباس پہنن جو کوئی حرج نہیں۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا سی تواڈے واسطے لباس دا انتظام فرمایا، لباس التقوی تے اصل جڑا لباس ہے او تے تقوی دا لباس ہے۔ اے دا معنی کی ہوئے گا اگر تینو اللہ نے عطا فرمایا ہے تے سونے تکبر نہ کر، فخر نہ کر، جے ہو دیا اللہ تو اللہ لباس پہنے گا، اے دے جو کوئی حرج نہیں۔ ایک معنی اے بندہ ہے، ایک معنی اے بندہ ہے کہ سانو اللہ دیاں نافرمانیاں تو بچنا چاہیے ہے۔ اگلی گل سن لو، فرمایا ذالک خیرن، اس انداز نہ چلو تے تواڈے واسطے بہتر ہے، ذالک من آیات اللہ لعلہم یذکرون۔ اگلی ایک گل اور سنے آندے، فرمایا یا بنی آدم لا یفتننکم الشیطان، اے بنی آدم، آدم دی اولاد، ویکھیا دے کتے شیطان تانوں فتنیاں وچ مبتلا نہ کر دے وے، کما اخرج ابویکم من الجنت ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما، جویں تواڈے والدینو یعنی جناب آدم علیہ السلام تے ماں دی حوا انہاں نو شیطان نے بہکایا تے انہاں نو جنت وچوں نکال دیتا تے ویکھیا دے کتے شیطان دیاں باغ ڈنڈیاں چ نہ آ جایا دے۔ اللہ ذوالجلال والی کرو بتا دینا جناب آدم علیہ السلام رو جدو او پھل کھا لیا تے جنتی لباس اتر گیا تے درختان دے پتے پکڑ پکڑ کے اپنا جسم ٹکن ڈہنے، اپنا جسم ٹامپن ڈہنے، فرمایا ویکھیا دے شیطان دے پیچھے نہ لگ جایا دے، اے ہے انسان دا دشمن، دعا کرو اللہ شیطان دیاں بھگ ڈنڈیاں تو بچا کے رکھے۔
آمین کہہ دیو اللہ اے دے حملے تو سانو سارے آنو بچا کے رکھے اللہ فرمان دے نے انہو یراکم ہوا وقبیلو من حیث لا ترونہم انہو یراکم ہوا وقبیلو من حیث لا ترونہم شیطان تو انہو ویند ہے او دے ساتھی ویندے نے لیکن تسی شیطان نو نہیں دیکھ رہے دے اگلی گل سنے آنجے وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا جدو بے حیائی دے کام میں کر دینے نا شیطان والے جدو فحاشی دے کام کر دینے بے حیائی تے اتر دینے تے بدا دلیل کی دینے آندے نے وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا لو دی ساڑھے وڈے کام کر دے رہنے تے تائی اسائے کام کرن ڈے تے نال ایک گل ہور کر دینے بڑی دیتا دلیری نا آندے نے واللہ امرنا بہا اے کام کرن دا تے سانو رب حکم کر دائے استغفر اللہ بیت اللہ دا ننگے طواف کر دینے مرد تے عورتاں بے حیائی پھیلا رہنے آندے نے سانو رب حکم کر دائے اللہ فرمان دے نے کل فرما دے ہو ان اللہ لا یامر بالفحشاء ہوئے کیویں ہو سکتا ہے رب بے حیائی دا حکم کر سکتے رب بے حیائی دا آرڈر نہیں کر دے بلکہ میرا رب تے شرم و حیا دا آرڈر کر دا میرے بھائیوں میرے برادر اے سن 9 ہجری دے اندر جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب صدیق اکبر نو امیر حج بنا کے میرے آقا مکہ فتح کرن دے بعد جناب صدیق نو امیر حج بنا کے جدو انہاں نو بھیجے آنا تے جناب عمر نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے 2 گلاں دا آرڈر فرمایا آپ فرماندے نے آج دے بعد لو مکہ فتح ہو گیا آج دے بعد کوئی مشرک بیت اللہ دے اندر داخل نہیں ہو سکے گا اور دوسرا آرڈر ہے فرمایا کہ آج دے بعد قیامت یا دیواراں تک کوئی بندہ کوئی مرد کوئی عورت ننگے بیت اللہ دا طواف نہیں کر سکن گے اے دے نال بے حیائی پھیل دیئے تے اللہ بے حیائی تو منع کر دینے رب تے شرم و حیا دا پیغام دے رہنے میرے بھائی شرم و حیا جدا بار بار اللہ دے قرآن نے آرڈر فرمایا ہے میں قربان جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آجو لاگے آجو ماشاءاللہ مولانا محمد ارشد عالم صاحب خان صاحب بیجو تشریف رکھو میں نو چکاوا پہندا تو اڈانا بیجو اللہ ذوالجلال والی کرام دے پیارے پیغمبر جناب محمد کیا دو صلی اللہ مولوی نو سنن آ گیا ماں شکر جائے اللہ ذوالجلال والی کرام دیا مہربانیاں اللہ پروانیوں قرآن دے آئیے ذرا غور فرمانا اچھا ہے تے قرآن سنیا دینا میرا دل کرتا ہے میں آمنہ دلال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تواڈے پاک پیغمبر لیٹے نے اور نہ دے روضہ پاک تے کروڑا اپنی رحمتاں دا رسول فرمانا اور ساڈے والو کروڑوں اربوں خربوں درود و سلام دیا بارشاہ نازل فرما دے
سننا ذرا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی سن کے لے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے حدیث دے لفظ کی نے انا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم استحیوا من اللہ حق الحیاء قال قلنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا لنستحی والحمدللہ قال لیس ذاکا جناب ابن مسعود فرماتے ہیں کہ کائنات امام پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جگان دے پیر علیہ السلام نے فرمایا فرماتے نے او میرے او صحابیو رب دا حیا کریا کرو اپنے رب کولو شرم کریا کرو حیا کریا کرو تے جویں حیا کرنا چاہیدا اونج حیا کریا کرو صحابہ نے سونیا الحمدللہ اللہ دا شکر ہے اسی اپنے رب دا حیا کرنے میرے آقا فرماندے نے انج نہیں قال لیس ذاکا انج نہیں آقا تسی بیان کرو اسی اپنے رب دا کیویں حیا کریے تے کائنات دے امام پیغمبر علیہ السلام فرماندے نے آ جڑا اللہ نے تانوں سارا عطا فرمایا نا اس سر دی وجہ تو اے دی حفاظت کرو تے سر نال جنیاں چیزاں جڑیاں نے انہاں ساریاں دے ذریعے اپنے رب دا حیا کریا کرو آقا کنج فرمایا اے سر جہڑا عرش والے رب نے عطا فرمایا اے سر جدو چکے تے بس رب دے سامنے ہی چکنا چاہیے اللہ دے علاوہ اے سر جیڑا کائنات دے رب نے عطا فرمایا ہے اے سر جیڑا کٹ جائے پر لیکن خیر اللہ دے اگے نہیں جھکنا چاہیے میرے بھائی میرے برادر اے سر بھی رب نے بنایا ہے تے جیڑ قرآن آندا نا اللہ تسجدوا لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ الذی خلقہن اور چاند نو نہ سجدہ کرے آدے سورج نو نہ کرے آدے بلکہ سجدہ انو کرے آدے جن نے انہا ساریاں چیزاں نو پیدا فرمایا ہے میرے بھائی سر رب نے عطا فرمایا ہے رب دے علاوہ کسے اگے جھکنا چاہیے رب اور یہی مسلک اہل حدیث ہے یہی دعوت اہل حدیث ہے میرے احباب اہل حدیث آئے ہو دیوبندی آئے ہو بریلوی آئے ہو کوئی دوسرے تیسرے لوگ آئے نے میں کدے اختلاف دا قائل نہیں میں کدے لڑائی دا قائل نہیں میں کدے جھگڑے دا قائل نہیں پر میں دعوت فکر دینا چاہنا پیغام دینا چاہنا اے سر جیڑا عرش والے رب نے عطا فرمایا مسلک اہل حدیث ہے دعوت اہل حدیث ہے پیغام اہل حدیث ہے میرا پیغام ہے کہ لوگوں یہ سر جو عرش والے نے عطا فرمایا یہ سر جیڑا رب تو علاوہ کسی اگے جھکایا نہیں جا سکتا اور یہ سر جیڑا اللہ دے علاوہ نہ کسی قبر تے جھکایا جائے گا نہ کسی شجر تے جھکایا جائے گا نہ کسی حجر تے جھکایا جائے گا نہ گدی دے سامنے جھکے گا نہ گدی نشین دے سامنے جھکے گا رب کی بریادی قسم اے سر جھکے گا تے عرش والے دے سامنے جھکے گا رب تو علاوہ اے سر کسی اگے جھکایا جا سکتا ہے اور بولو کٹ سکتا ہے جھک سکتا ہے اے جدو جھکے گا او دے سامنے جھکے گا اے جے سر دی حیا
اے جے سر دی شرم انج حیا کرنا ہے رب دا اسی جتھے وینے ہاں کوئی سبر ٹھیری کوئی سبر چادر اتھے ہی سر سٹ دینے ہاں لو جی تعظیمی سجدہ ہے میرے مصطفیٰ دی شریعت اندر تعظیمی سجدہ بھی ہوئے گا تے عرش والے رب نو ہوئے گا جیڑا قبر تے سجدہ کرتا ہے مشرک بن جاندہ ہے ایک گال ذہن چ بٹھا لو عقیدے دا مسئلہ ہے اختلافی گال نہیں عقل مد تے دنا جیڑے علماء نے نا بریلوی مسلک دے وہ بھی اس بات دے قائل نے کہ رب تو علاوہ قبر نو سجدہ جائز ہے دعا کرو اللہ سانو صحیح عقیدہ نصیب فرما دے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد آواز نہیں آئی ذرا تڑپو اجے آواز نہیں آئی میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے سار جیڑا نا ایدے نال جنیاں چیزاں معلق نے جڑیاں نے انہاں دا بھی حیا کرنا ہے مثال دے طور تے زبان ہے اکھاں نے اللہ نے کان عطا فرمائے نے انہاں دا تعلق سر نال اکھاں دی وجہ تو رب دا حیا کرنا ہے کیویں انہاں اکھاں نال بے حیائی نہیں ویکھنی انہاں اکھاں نال گندیاں فلماں نہیں ویکھنیاں انہاں اکھاں نال جدو ویکھنا ہے آ رب دا قرآن ویکھنا ہے اکھاں نال قرآن ویکھیا کر پھر اے دا مطلب اے ہوئے گا کہ اے اکھاں رب دا حیا کر رہی ہے اے کان دیتے نا رب نے انہاں کناں نال گانے سننے چاہیے دے بولو انہاں کناں نال جدو سننا ہے قرآن سننا ہے انہاں کناں نال جدو سنیا کر قرآن سنیا کر میرے آقا فرماندے نے سر دی حیا کرو اے سر جو رب نے عطا فرمایا تے اگلی گل آپ فرماندے نے جو پیٹ ہے نا تیرا پیٹ اپنا پیٹ تے پیٹ اندر جو کچھ ہے وے ایدی وجہ تو بھی اپنے رب دا حیا کریا کر ایدہ مطلب کی ہوئے گا مطلب اس پیٹ وچ رزق حلال پایا کر حلال پیٹ وچ پائے گا ایدہ مطلب تو کائنات دے رب دا حیا پیا کرنا ہے تے جے تو حرام کھان دے ہیں تے حرام اپنے بچیاں نو کھلان دے ہیں ایدہ مطلب تو کوئی رب دا حیا نہیں کر رہا ہے تے جیڑیاں چیزاں پیٹ نال جڑیاں نے مثال دے طور تے دل شرمگاہ ہاتھ نے پیر نے ایدہ دا تعلق جنہ چیزاں دا پیٹ نال انہاں دے ذریعے اپنے رب دا حیا کریا کر مطلب یہ ہوئے گا کہ انہاں چیزاں نو بھی اپنی شرمگاہ نو غلط استعمال نہیں کرنا اپنی زبان نو غلط استعمال نہیں کرنا بلکہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے دے وے میں یسمانو لی جیڑا مینوں ضمانت دے دے اپنی زبان نو غلط استعمال نہیں کرے گا اپنی شرمگاہ نو غلط استعمال نہیں کرے گا میرے آقا فرماندے نے میں انہوں گارنٹی دے دینا کہ وہ بندہ جنتی ہے زبان دی وجہ تو اپنے رب دا حیا کریا کر تے نمبر 3 میرے آقا فرماندے نے اپنی موت نو تے اپنی قبر نو یاد رکھیا کرو لاہور والے ہو چونگی امر صدو والے ہو یار مر جانا گل تے ایتھے ہی آکے مک جان دیئے یار گلان جنیاں بھی میں کر لا گل ایتھے ہی آئے گی کہ صدا دنیا تے کسے پیر نہیں رہنا نظام میرے مالک دائنا اساں بڑے گلہ دے کرنے اساں بیان کرنے جی مر جانا ہے تسی سن دے ہو جی ہاں مر جانا ہے اور صرف اسی رٹے لان دے مر جانا ہے پر حقیقت اندر سانو موت یاد کوئی نہیں دے یار اگر موت یاد ہوئے تے کوئی بندہ کدے نماز نہ چھٹے اگر موت یاد ہوئے
کوئی بندہ اللہ دی نافرمانی نہ کرے اگر موت یاد ہوئے کوئی بندہ حرام نہ کھائے اصل گل اسی رٹے لا رہے ہیں مرنا پر حقیقت اندر سانو اپنی موت یاد نہیں جے میرے بھائی میرے برادر رکھ یاد قبر دیا کندانو رکھ یاد قبر دیا کندانو بھول جاوی نا کفن دیا پھندانو چھڑ جانائی سنو فرزندانو کہو لا الہ اللہ میرے بھائی انہاں چیزاں دا حیا کریں گا انہاں چیزاں نو غلط استعمال نہ کریں گا ایدہ مطلب ہے کہ تو کائنات دے رب دا حیا پیا کرنا ہے میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دی حیا اے وے کہ رب دی نافرمانی نہ کی دی جائے رب دا حیا اے وے کہ آج جیڑا سارا اللہ نے عطا فرمایا ہے اے جدو بھی جھکے عرش والے دے سامنے جھکے ہاں کتھے یاد آگیا بابا جی شمشام رحمت اللہ علیہ دعا کرو ہاں اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے بابے ہو بابے واسطے دعا کریا کرو بابے کو اللہ نے بڑا کام لیا ہے دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے بڑی پیاری گل سمجھائی مومن دے بارے نا ایک مومن دا شان ہے رب دا حیا اس انداز نہ کردا ہے کہ سار مومن دا وڈ کے ڈگ سکدا ادھر ویکھیا تے میرے ول سار مومن دا وڈ کے ڈگ سکدا پر خیر خدا اگے جھکدا ہی نہیں اوے بازی جان دی نگد لگا دیندا اے بازی جان دی نگد لگا دیندا پر تاغوتاں دے منہ تے تھوکدا ہی نہیں ہائے ہائے مومن کون ہے جیڑا رب دی حیا کرن والا ہے کدے اگ وچ حسبنا اللہ کہندا رہیا اوے کدے اگ وچ حسبنا اللہ کہندا رہیا تون پت دی تے چھری چلاندا رہیا اور کدے اگ وچ حسبنا اللہ کہندا رہیا تون پت دی تے چھری چلاندا رہیا اور جویں ازمائشاں رب پاندا رہیا جویں ازمائشاں رب پاندا رہیا اے وی چلدا رہیا کدے تھکدا ہی نہیں سر مومن دا وڈ کے ڈگ سکدا اے پر غیر خدا اگے جھکدا ہی نہیں اور گل سنیا جے کدے نال جھوٹیا خداواں مڈو لڑدا رہیا نال جھوٹیا خداواں مڈو لڑدا رہیا اوے دشمن ڈوبدا رہیا پر اے تردا رہیا نال جھوٹیا خداواں مڈو لڑدا رہیا اوے دشمن ڈوبدا رہیا پر اے تردا رہیا اور گل سنو ذرا کدے گھر چھڈ اینوں بھجنا پیا آئی مومن جیدہ سر رب دے سامنے جھکدا اے کدے گھر چھڈ اینوں بھجنا پیا کدے وچ میداناں دے گجنا پیا کدے حاجی عبدالرزاق صاحب تہاڈی نظر شیر کر دیاں ہائے ہائے میں قربان جاواں کدے گھر چھڈ اینوں بھجنا پیا کدے وچ میداناں دے گجنا پیا اوے کدے سولیاں تے اینوں سجنا پیا کدے
सूलियां तेनो सजना पिया आवे जेड़ी आजमैश कदे रुकदा ही नहीं। मेरे भाई मेरे बरादर रब दा हया है वे कि आ जेड़ा सर अर्श वाले ने अता फरमाया है ये सर जदों झुके किदे अगे आवाज नहीं आई सारे बोलो किदे अगे ये जदों भी सर झुके ते बस अर्श वाले रब दे सामने झुकना चाहिए है। मेरे भाई मेरे बरादर आइए जरा गौर फरमाना अल्लाह जुल जलाल वली कराम दा कुरान कह रहा है अल्लाह फरमाते ने असी तुहानू हया दा आर्डर दे रहे हैं शर्म दा पैगाम दे रहे हैं। आ मेरी मिल्लत दे जवानों मेरी मिल्लत दे जवानों आ गुजर गई है ना 14 फरवरी असा वैलेंटाइन डे साडे नौजवानों ने मनाया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ये मुसलमान दी औलाद इस्लामी मुल्क है कि एक गैर महरम जवान बेटी नु फुल पेश कर रहा है। और एक बात अपने से नशीर रखे दे और जवानों मेरी मिल्लत दे जवानों अगर आज किसी दी जवान बेटी नु तू फुल पेश कर रहा है ते वो वक्त दूर नहीं होएगा फिर तेरी भी जवान भैन नु कोई जवान फुल पेश करेगा। सोने जिन्ना वटिया ना देन उन्ना नाल ही लेना पहना ही जो करेगा ते वही निजाम तेरा होएगा। इस मुल्क दे अंदर और यानी नु फैलाया जा रहा है इस मुल्क अंदर बेहयाई नु फैलाया जा रहा है इस मुल्क अंदर कत्ल गारत दे बाजार गर्म हो रहे हैं। और जाओ असी अल्लाह दे फजल रहमत दे नाल मैं दावत फिक्र देना चाहना दावत पैगाम देना चाहना और मेरी मिल्लत दे जवानों आ बेहयाई नु छड़ के आ जाओ इन्ना सारियां चीज़ां बेहयाई और यानी फहाशी ज़िनाकारियां और इन्ना सारियां चीज़ां नु छड़ दिओ आ जाओ रब दा कुरान सीने ना ला लो मुस्तफा दा फरमान सीने ला लो। अगर इज्जत चाहते हो वकार चाहते हो मर्तबा चाहते हो और दुनिया कुछ हासिल करना चाहते हो तो नौजवानों सारी सारी रात नेट के सामने बैठ के बदमाशियां करने वालों अयाशियां करने वालों कौन है वेखन वाला। मां सौ गई है बाप सौ गया दरवाजा बंद है कोई नहीं वेखन वाला। और सोने जिथे कोई नहीं वेंदा उथे कायनात दा रब वेखन दिया है। गुनाह उस जगह ते जाके कर जिथे तेनू रब ना वेंदा होए। ऐसी जमीन तलाश कर जिथे तेनू रब ना वेंदा होए या जेड़ी जमीन मेरे रब दी ना होए और मेरे मालिक दी जमीन ते आकड़ के चलना ते बदमाशियां करना ते अयाशियां करना ते ज़िनाकारियां करना ते जनाब सारी सारी रात बदमाशियां गुजार देना। तो आना कोई पूछन वाला नहीं। हाँ हाँ एक वक्त आने वाला है कि जिंदगी दे साथ साथ हिसाबो किताब देना पैना। दुआ करो अल्लाह साडे मुल्क दे अंदर शर्मो हया नू कायम फरमा दे। मेरे भाइयों मेरे बरादर अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कुर्बान जावां अपने पैगंबर अलैहिस्सलाम दी मुबारक जिंदगी नु वेखना कायनात दे इमाम पैगंबर अलैहिस्सलाम नालों वध के भला इस कायनात दे अंदर कौन शर्म हया दा पैकर हो सकदा है कौन शर्म वाला हो सकदा है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम अजे नबूवत नहीं मिली मेरे आका नु अजे मेरे पैगंबर जवानी चढ़ते आ रहे ते मक्के वाले हने ना एक मौके ते इन्ना बैतुल्ला नु बनान लग पैने ए बैतुल्ला दी इमारत तामीर कर रहे ने ते मेरे नबी अजे जवान हो रहे ने कायनात दे इमाम पैगंबर अलैहिस्सलाम ना एंड जदो बैतुल्ला नु मक्के वाले बना रहे ने ते मेरे नबी भी पत्थर चुक चुक के ले आ रहे ने आका भी बैतुल्ला दी तमीर विच हिस्सा पा रहे ने। मेरे नबी ने दस्या घर रब दा ते हक
حق سب دا کتے رب دا کار بندا ہوئے تے حصہ تے پانا چاہیدا ہے میرے نبی بھی پتھر چک چک کے لے آ رہے ہیں تے آپ دا نا ایک چاچا ہے انہیں ویکھے حضور علیہ السلام نے نا ایج تہ بند بننے آپ نے اپنا تہ بند جیڑا نا حضور نے بننے ہیں تے کائنات دے امام پیغمبر علیہ السلام دے گل چکا بڑا کوئی نہیں اینج میرے نبی پتھر چک چک کے لے آ رہے ہیں تے آپ دا جسم مبارک جیڑا ہے انہا نرم و نازک جسم میرے نبی دا ہے اینج کندے تے نشان بندے جا رہے ہیں آپ دا چاچا کیا لگا پتر اجے تو بچہ ہے نوجوان ہے تے کیڑی گالے پتر پتھر لے آ رہے ہیں کتے کندے زخمی نہ ہو جائیں انج کرنا چاچے نے انج میرے پیغمبر نے لک دی چادر بننی ہے چاچے نے انج چادر کھچ کے نا تے انج میرے نبی دے کندے آنتے رکھ دیتی ہے سونے اینا کندے آنتے ایسا چادر تے پتھر چک چک کے لے آنا تے جدو چادر اتاری گئی نا تے شرم انہ میرے نبی وچ حیا انہ آمنہ دے لال بے ہوش ہو کے زمین تے ڈگ بہنے آپ فرماندے نے اے ساری لیا میری چادر مینوں دے دیو میری چادر مینوں پکڑا دیو اے ساری لیا میری چادر لے آؤ نا تے مکے والے آندے نے اس دن تو لے کے پھر ساری زندگی میرے پیغمبر علیہ السلام دا جسم کسے نے ننگا ویکھے آئی نہیں انہا حیا انی غیرت شرم والا پیغمبر حیار اس قدر شرم و حیا آمنہ دے لال اندر اور مکے دیاں کنواریاں بیٹیاں بھی حیا دا سبق لیندیاں نے تے میرے محمد کو لو لیندیاں نے صلی اللہ علیہ وسلم آئے لاہور والے آئے اللہ ذوالجلال دی قسم ایک گل میں پیار نال کہہ دے آئے یار میں آنا او حیات شرم شاید آج دی کسے کنواری بیٹی اندر شاید اینا حیا نہ ہوئے اور جنہ حیا رب نے میرے محمد وچ رکھے آئے صلی اللہ علیہ وسلم میں قربان چاہوں اے ہوئی تے وجہ اللہ ذوالجلال والی کرام دے پاک پیغمبر علیہ السلام دے کائنات دے مالک نے اپنا قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں ان الذین یحبون ان تشیع الفاحشہ ایسے بدبخت لوگ جڑے بے حیائی نو پسند کرتے ہیں وہ مومنہ چ بے حیائی پھیلانا چاہتے ہیں اسی انہاں نو دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی دردناک عذاب دے آنگے تے اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام تے اپنا قرآن نازل کر کے سانوں پابند فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون اللہ ذوالجلال نے اپنے پاک پیغمبر علیہ السلام دے ذریعے ساڑھے تک شرم و حیا دا پیغام پہنچایا میرے بھائیوں میرے برادر شرم و حیا جیڑا انہوں اپنی زندگی دا محور بنا لئیے اپنی زندگی دا مرکز بنا لئیے اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما دے